لو جی، ایہہ ساڈا پلانٹ ہے تے ایہدی گرینری، ایہدی خوبصورتی، ایہدی قدرتی معاملات انج دے نیں کہ ایہنوں نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہے۔ آہ ویکھیا نئیں بوٹیاں پھل، میں اک مالی ہوں تے اج میں تینوں پنج بوٹے لا کے دسنے نیں جیہڑے کرمبلیاں توں تردے نیں تے جنہاں the time ہے، اوہناں نوں تسی نکیاں گملے توں وڈیاں گملے توں بچاؤ تے ٹھنڈ توں وی بچانا تے گرمی توں بچانا۔ چینل نوں کر لو سبسکرائب تے بیل آئیکن دے بٹن دبانا، دوستاں نال شیئر کرنا۔ تے آہ جے میرا نکا جیہا گارڈن تے اج میں بیجے جے گونگلو۔ چلو فیر تہاڈا کم تہانوں کر کے وکھائیے۔ جیہڑے پنج بوٹے نیں سوہنے ستھرے تے بڑے سوہنے گھر چ لان والے۔ آ جاؤ فیر لانی۔ ٹھیک ہے جی، ایس سائز دے شاپر چ لا کے تے تسی اک ہفتہ، زیادہ ٹائم نہیں، اک ہفتہ کسے دیوار دے سائے تھلے، کسے پودے دے سائے تھلے، ایہو جیہی جگہ چ رکھنا ہے تے فیر تسی اوہنوں باہر کڈھ لینا تے تہاڈا پودا تیار ہو جانا ہے۔ ایہہ تسی جناب کر سکدے ہو عمل اگست، ستمبر تے 15 اکتوبر تک، یعنی کہ اس توں بعد فیر بہت زیادہ خشک دن ہو جاندے نیں تے ٹھنڈ والا دن ہو جاندے نیں تے فیر ویسے وی اس پودے نے گرو گھٹ کرنی ہوندی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ایہہ دو نیں، ایہہ کومپلاں توں میرے دوست نے تیار کیتے سن۔ اک نرسری مین دوست میرے نے کومپلاں توں تیار کیتے ہن۔ ایہہ لائیاں تن کومپلاں سن، ایہہ والی مس ہو گئی تے ایہہ دو چل پئیاں۔ آؤ فیر ایہناں نوں تہاڈے نال شیئر کرنے آں۔ ادھر کر دو موٹر بند۔ لو جی، ایہہ ساڈا پلانٹ ہے تے ایہدی گرینری، ایہدی خوبصورتی، ایہدی قدرتی معاملات انج دے نیں کہ ایہنوں فیر تہاڈے نال شیئر کرنے آں۔ ایہنوں اسی گرین کولس کہنے آں، ملٹی شیڈ پتے والی کولس کہنے آں۔ کولس دا پودا ہے، اک توں دو وی ہو سکدے نیں، پر اسی ایہنوں دو نہیں کرنا کیونکہ ہے ہی ویسے وی ایہہ دو نیں۔ دو کومپلاں لائیاں سن، کومپل توں گرو کردا ہے، ٹھیک ہے جی۔ ایہدے بیج وغیرہ ساڈے ایریے چ، ساڈے علاقے چ نہیں اگدے، کسے ہور کنٹری چ، کسے ہور ملک چ آب و ہوا دے حساب نال اگدے ہون، کیونکہ ساڈا ٹیمپریچر الحمدللہ اللہ نے بڑا پیارا میرے علاقے دا موسم رکھیا ہے، جس طرح کہ ساڈے موسم خزاں، موسم برسات، موسم بہار، موسم سردا، ٹھیک ہے جی، موسم گرما۔ ساڈے موسم جیہڑے نیں کافی موسم دتے نیں تے ایہناں موسماں دے حساب نال اسی پودیاں نوں جرمینیشن لے سکنے آں، ٹھیک ہے جی۔ اگلی گل ایہہ ہے کہ اگلا پلانٹ جیہڑا ہن اسی ایہدے وچ شفٹ کرنا، اوہ اسی کرنے آں دوستو، مٹی تھوڑی جیہی پانی آ تے فیر ریت دے زیادہ ضروری نیں، ریت ہونا وی ضروری ہے۔ لو فیر ایس پلانٹ نوں اسی ایہدے وچ لانے آں۔ ایہہ وی کولس پلانٹ دی اک ورائٹی ہے، ایہنوں اسی چھوٹے لیف والی ریڈ کولس بولنے آں۔ پنجابی دا نام ساڈا ایہدا ایہہ ہے کہ نکے پتے والی لال کولس۔ وقت ہوندا ہے، یعنی کہ ایہہ جیہے پودے جیہڑے نیں مر جان دا جنہاں نوں ڈر ہوندا ہے، اوہ ٹائم جیہڑا نا اوہ ساڈے علاقے چ جے دن ستمبر تے جنوری، ستمبر تے جنوری دے دناں دے وچ ایہناں دی اسی حفاظت کرنی ہے تے ایہدے توں ایہدی افزائشِ نسل وی کراں گے۔ گروئی پتا، ایہدے پتے تسی ویکھن ڈئے نا، سوراخ لگے ہوئے نیں۔ ایہہ جیہڑی لوکیشن تے پیا سی نا، ایہہ بالکل سائے تھلے پیا سی تے جولائی اگست دے دناں دے دھپے رکھاں گے تے فیر اوہ ہوندے نیں بارش دے دن تے ایہدے فیر لیف جیہڑے نیں نا، ایہہ مچھر نے کھادے نیں۔ ایہہ جنے وی سوراخ ہوئے نیں، ایہہ مچھر نے۔ ساڈے کول ایتھے جیہڑے سن، ایہہ تقریباً اک، دو، تن، اک چار تے اک ہے پنج تے اک ہے چھ۔ چھ پلانٹ سن جیہڑے ساڈے گارڈن چ نہیں سن، اسی ایہناں نوں چینج کر لیا، ایہناں دی جگہ تے بھیج دتا ہے۔ تے ایہہ ہلے کومپل لگی نوں تقریباً بڑے وی دن ہوئے تے 15 دن ہوئے ایہنوں۔ اج میں تہانوں وزٹ کرایا ہے امتیاز علی سنگی نے اپنے چھوٹے جیہے، سوہنے جیہے، ستھرے جیہے گارڈن دا تے ایہدے چ کم کرن دا۔ تے اج اسی پودیاں دی شفٹنگ کیتی ہے، جیہدے وچ کولس پلانٹ سردیاں نوں ایہہ لائک نہیں کردے، سردیاں نوں پسند نہیں کردے پودے، تے گرمیاں چ ایہہ بڑے خوبصورت ہوندے نیں تے ایہناں نوں پھڑ کے اسی گملے چ لایا۔ ٹھیک ہے جی۔ تے ایہناں پلانٹاں دی گل کیتی ہے۔ اونج میرا کچن گارڈن ہے، ایتھے میں بھنڈیاں لائیاں نیں، کدو لائے نیں، کریلے لائے نیں تے جناب اگوں تھوم لاواں گے، گنے اوہ ویکھاں لائے، اوہ گنے لائے نیں نا۔ لو فیر دعاواں چ یاد رکھنا ہے امتیاز علی سنگی نوں۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے، ساڈے حقاں دا دعا کرنی ہے تے اگلی ویڈیو دا انتظار کرنا ہے۔ تے جے کتے بھنڈیاں دی لوڑ پے جائے تے پنجابی بندے نال یاری لانی ہے تے بھنڈیاں لان دے طریقے سکھ لینے نیں۔ السلام علیکم، اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔